بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد نہ دولت تمانے نہ شہرت تمانے نہ دولت تمانے نہ شہرت تمانے نہ دولت تمانے نہ شہرت تمانے فقط سانو آقا دی نسبت تمانے نہ دولت تمانے نہ شہرت تمانے نہ دولت تمانے نہ شہرت تمانے نہ روزے نمازاں نہ پلے زکاة نہ روزے نمازاں نہ پلے زکاة فقط مصطفیٰ دی محبت مانے
فقط مصطفیٰ دی محبت مانے نہ دولت تے مانے نہ شہرت تے مانے نہ دولت تے مانے نہ شہرت تے مانے خدا سانو سونے دا امتی بنایا خدا سانو سونے دا امتی بنایا تائی لوگ سانو تے قسمت تے مانے تائی لوگ سانو تے قسمت تے مانے نہ دولت تے مانے نہ شہرت تے مانے نہ دولت تے مانے نہ شہرت تے مانے ایسی دقت تیرے بولنا پڑے گا اگر نہیں بولو گے دکھ لگے گا ایسی دقت تیرے مقدرات صدقے ایسی دقت تیرے مقدرات صدقے صداقت نو تیری صداقت تے مانے صداقت نو تیری صداقت تے مانے نہ دولت تے مانے نہ شہرت تے مانے نہ دولت تے مانے نہ شہرت تے مانے بلوچ علی ساڈا رہبر تے قائد بلوچ علی ساڈا رہبر تے قائد سانو تے علی دی قیادت تے مانے سانو تے علی دی قیادت تے مانے نہ دولت تے مانے نہ شہرت تے مانے سبحان اللہ اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے سانو سارے انو مسلمان بنایا اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے امام اعظم قائد اعظم خطیب اعظم مرشد اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا انتی بنایا پیارے بھائیو میں مشکور ہاں شکر گزار ہاں دعا گو ہاں انہاں دوست احباب دا جنہاں نے حج دے پروگرام دا فکر آخرت کانفرنس دے حوالے دے نال پروگرام دا انعقاد فرمایا معاونین منتظمین میرے پیارے بھائی شہد صاحب اور یاسر حسین بھٹی صاحب اگر دیگر احباب محنت کرناڑے اللہ صاحب تے اپنی رحمتاں اور برکتاں دے نزول فرمائے اور میرے بڑے ہی پیارے بھائی میرے مربی مشفق اور میرے مکرم با اخلاق با وقار اور میرے بے لوث اور محترم بھائی ساجد بھٹی صاحب رحمہ اللہ تعالی ایک سال ہو گیا ہے ساڑھے تو جدا ہویا دعا کرو کہ اللہ ساجد بھائی اور دیگر جننے بھی اس گاؤں دے وفات پا گئے اللہ سب دے قبر تے نور دی برخہ برسائے اور قبر نو جنت دا باغ بنائے ٹکڑا بنائے اور جو نہ منتہ کیتیاں اعمال کیتے اللہ اپنی بارگاہ قبول و منظور فرما کے جنت الفردوس اللہ تو اللہ مقام عطا فرمائے پیارے بھائیو تسی بڑے چنگے لوگ ہو بڑے پیارے ہو اور بڑے محبت آڑے ہو لیکن تھوڑا تھوڑا پیار کر دے ہو پیار دے مطلب ہوندہ ہے کہ کوئی گل حق ہے تے انہوں منی دا ہوندہ ہے
پیار ماشاءاللہ تسی کر دے ہو لیکن خدا دا پیار کر دے ہو پورا نہیں پیار کر دے میں جدو بھی امنا تے توڑے پنڈال دی سیٹنگ کروانا کہ سیانے لوگ ہگاں کے بیٹھے کریں باڑاں دے واس نہ پایا کرو تے سیانے لوگ ماشاءاللہ پیچھے جدو تم سیانے لوگ مسجداں جو پیچھے پیچھے ہو گئے تے اومے دین تمہیں بندہ دور ہو جاندے جتنا بندہ خطیب دے عالم دے نیڑے ہو کے بندہ ہے اللہ دے رحمت اور جنت دے نزدیک ہو کے بندہ بندہ ہے تے نزدیک ہو کے نیڑے ہو کے باڑ اگاں سارے بیٹھے ہوئے ہونے انہاں نو ویکھ کے اساں تقریر کرنی ہے پیچھے دا سانو کوئی شے نہیں دسدی پئی آج تو تقریباً کوئی 10-12 سال پہلے میرے ابا جان دی اس جگہ تے اس جگہ تے تقریر ہوئی آئی تو انہاں بھی بڑا اصرار کیتا لوگ اتھے دور بیٹھے ہوئے ہیں تو اگاں نہیں آئے تو کھودو تو رسے ہون تے حجے تک کو توڑے نال منیجے کوئی نہیں تے خیمے نہیں کرنا چاہیے دا مہمان راضی تے رحمان راضی اسی 80-90 کلومیٹر دا سفر کر کے ہم نے آئے تو انہوں سناوان آستے جگر تسی پیشاں بانا ہے تو ساڑھے آمن دا فیدہ نہیں ہے پیار کیتا کرو کوئی گل آکھے تے منی کرو مینوں نہ ویکھو ایتھے آگاں آکے بیٹھے کرو پکھے بھی ماشاءاللہ لگے ہون سارا کچھ ہے اللہ توڑے تے برکتاں پر جندے ماننے چمدی ہوئی مند ہے اللہ توڑے سب تے اپنی رحمتاں تے برکتاں دے نزول فرمائے پیارے بھائیو سب دے حقوق جی میں آپ سن دے آ رہے ہیں والدین دے حقوق میاں بیوی دے حقوق اولاد دے حقوق رشتہ داران دے حقوق ہمسایاں دے حقوق زمیاں دے حقوق اور قیدیاں دے حقوق مزدوراں دے حقوق ایمیں حقوق العباد دی ایک پوری لسٹ ہے اور میں ایک ایسی ہستی دے حقوق دا ذکر کرنا چاہنا جس ہستی نو جدو رب نے دنیا تے مبعوث فرمایا ہے تے اللہ نے فرمایا ہو لوگو میں توڑے تے بڑا وڈا احسان عظیم فرمایا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے حقوق دے حوالے دے نار چند گزارشات کرنا چاہنا کہ جڑے اسی ادا کرنے اور اپنے گریبان چ جھاکنا ہے کہ اسی ادا بھی کر دے پائے کہ نہیں کر دے پائے دعا کرو کہ اللہ میں نو حق پاک سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور اللہ سانو سب نو عمل دی توفیق عطا فرمائے تسی محبت نال سبحان اللہ پڑھو میں سونے رب دا سونا قرآن قل کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم سبحان اللہ قرآن مجید کے اندر اللہ بیان فرما رہے ہیں قل دمانا کہہ دیجئے یعنی پتا چلیا اے کلام رب دا اے بول رب دے اے ورز رب دے اے حروف رب دے اے قرآن رب دا دل کردہ ہے کلام میرا ہوئے تے زبان میرے مصطفیٰ دی ہوئے کلام میرا ہوئے زبان میرے مصطفیٰ دی ہوئے سونیا توڑی زبان تو قربان جاوا سونیا توڑے اعلیٰ انداز تو قربان جاوا سونیا توڑی پیاری بولی تو قربان جاوا سونیا توڑی گفتار تو قربان جاوا سونیا توڑی کلام تو قربان جاوا اللہ شین شاہ دا شین شاہ اللہ دا دل کردہ کلام میرا ہوئے تے زبان میرے مصطفیٰ دی ہوئے اللہ دا قرآن بولیا والنجم اذا ہوا ما ظل صاحبكم وما غوا
وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى میرے سونے نبی نے فرمایا اللہ جی میں لوگوں تک کیڑا پیغام پہنچانا ہے میں لوگوں تک کیڑی بات پہنچانی ہے میں لوگوں نو کیڑا میسج پہنچانا ہے میں لوگوں تک کیڑی بات پہنچانی ہے ہاں ہاں اندے چ نبی دی بات بھی پہنچ جائے گی اللہ دا آرڈر بھی پورا ہو جائے گا تے نبی صلی اللہ علیہ وسلم دا ایک حق بھی ادا ہو جائے گا ایک حق بھی بیان ہو جائے گا ہاں ہاں پہلا میرے نبی دا حق ہے کہ میرے نبی دی اتباع کیتی جاوے میرے نبی دی پیروی کیتی جاوے میرے نبی درستے سے چلیا جاوے جویں نبی نے دن کیتا ایویں دن کرنا چاہیے جویں نبی نے رات کیتی ایویں رات کرنی چاہیے جویں نبی نے خوشی منائی ہے ایویں خوشی کرنی چاہیے جویں نبی نے غمی کیتی ہے ایویں غمی کرنی چاہیے یعنی میرے نبی نے اتباع کرنی ہے میرے نبی دی پیروی کرنی ہے میرے سونے نبی محمد رستے تے چلنا ہے ہاں ہاں میرے نبی دا اے حقوق ہے اے حقوق ہے یارو جڑا بندہ میرے نبی نے اتباع کرے گا جڑا بندہ میرے نبی رستے تے چلے گا جڑا بندہ میرے نبی نے پیروی کرے گا او بیان کرن تو پہلے ایک چھوٹی جی عرض تیرے سامنے کر دینا چاہنا جوانوں توڑی بڑی توجہ چاہیے بزرگوں توڑی بڑی توجہ چاہیے آج ہر کوئی آدھے مینوں بڑا نبی نال پیار ہے آج ہر کوئی آدھے مینوں بڑی نبی نال محبت ہے آج ہر کوئی آدھے مینوں بہت زیادہ نبی نال دل لگی ہے آج سننے کو پوچھا آدھے میں تو ود کے کوئی پیار کردا نہیں ہے آج وہابی کو پوچھا آدھے میرے تو ود کے کوئی پیار کردا نہیں ہے آج دیوبندی کو پوچھا آدھے میرے تو ود کے کوئی پیار کردا نہیں ہے یارا میں اس پیار نو کی کرا میں اس محبت نو کی کرا میں اس دل لگی نو کی کرا جرا چہرے تے سنت رسول نہ لے آ سکے میں اس پیار نو کی کرا جڑا شلوار ٹکھنیا تو چینا کروا سکے میں اس پیار نو کی کرا جڑا فجر دے ٹائم بستر تو نہ اٹھوا سکے میں اس پیار نو کی کرا جڑا جناب زور دے ٹائم دفتری چو چھوٹی نہ کروا سکے میں اس پیار نو کی کرا جڑا افسر دے ٹائم گراؤنڈ چو واپس نہ لے آ سکے میں اس پیار نو کی کرا جڑا پیار مگر بیڑے ٹی وی دے سامنے نہ اٹھوا سکے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم میرے سونے نبی محمد پاک دی سانو اتباع کرنی چاہیے میرے نبی دی پیروی کرنی چاہیے آج دعوے تا ہر کوئی کر دے لیکن پیار کوئی بندہ بھی نہیں کردا ہائے میرے پیارے بھائیو آج جناب ایک نوجوان دے نال میری ملاقات ہوئی ہے میں آکھیا اے بھائی جان داڑیاں جس سٹائل دے نال بڑھائی ہوئی ہے تے وال بھی سر دے بڑے عجیب جے کٹائے ہوئے نے جویں تو داڑی دا سٹائل بنایا ہوئے ایویں میرے نبی نے داڑی رکھن دا حکم نہیں فرمایا نہ میرے نبی نے رکھی ہے تے نہ میں رکھن دا حکم فرمایا ہے بڑی عجیب جے سٹائل دے نال تو داڑی رکھی ہوئی ہے تے نوجوان جڑا مینوں جواب دیندا ہے بڑے توجہ طلب جواب ہے میں بار بار کہاں بدیاں دی بار بار سیٹنگ کرا اگے پیچھے کرواما ویڈیو بڑھنی پئی ہے گل مناسب نہیں لگ دی لیکن میں بس کیمرے لوگے کی تقریر کران گا آج ماحول ڈسٹرب جا ہو گیا عجیب جا ماحول ہو گیا ہے اگر جگیاں غلام فرید نہ ہوندا
میں تقریر چھڑ کے چلا جانا سی اے میرے شہد بھائی نے یاسر بھائی نے پیار کرنالے اونا دی محبت دی بنا تے تقریر کردہ پیا نہیں تو میں تقریر نہیں کرنی سی میں چھڑ کے چلا جانا سی جدو پروگرام کراؤ تے انتظام کمپلیٹ ہونا چاہیے دے یارو اے جڑا غلطی ہوئی ہے اے تک بنیادی عمل کے پاکستان ہے بتی دا وسا نہیں ہوندہ بجلی دا وسا نہیں ہوندہ انتظامات مکمل کیتے کرو اللہ تھاٹے درامتاں تے برکتاں دے نزول کرے اگے بڑے مشکل دے نال پنڈال نو سڑ کیتا تے ہونوں بھی کنڈیشن عجیب نہیں ہو گئی ہے لیکن کوئی گل نہیں ہے میں نو اے بھی منظور ہے کیونکہ تسی میرے نال پیار تے محبت کر دے ہو ہاں ہاں نوجوان نے میں نو جڑا جواب دیتا ہے نوجوان آدھے اے بلوچ انڈیا دیکھ کھلاڑی ہے جن دا نام ویرات کوہلی ہے میں نو دی بیٹنگ بڑی پسند ہے میں نو دی گیم بڑی پسند ہے میں نو کھیلنا بڑا پسند ہے ان دی بیٹنگ تے گیم تے کھیڑنوں میں پسند کرنا اس واسطے جی میں ان دا داڑی دا سٹائل ہے میں اپنی داڑی دا سٹائل اوے بڑھا لے کیونکہ میں نو سے کھلاڑی ناڑ پیار ہے یارو دسو میرے نبی چ کیڑی کمی ہے کیڑی خوبی ہے جڑی میرے نبی چ نہیں ہے کیڑا خلاق ہے جڑا میرے نبی پاک چ نہیں ہے کیڑا چنگا وصف ہے جڑا میرا محمد پاک چ نہیں ہے میرا نبی بڑا اعلیٰ نبی ہے میرا نبی بڑا پیارا نبی ہے میرا نبی بڑا سچا نبی ہے میرا نبی بڑا اچا نبی ہے میرا نبی بڑا اعلیٰ نبی ہے جن دی چال بے مثال جن دی ڈھال بے مثال جن دا اٹھنا بے مثال جن دا بیٹھنا بے مثال جن دا قیام بے مثال جن دا رکوع بے مثال جن دا تشہد بے مثال جن دی ادا بے مثال جن دی وفا بے مثال جن دا پیار بے مثال جن دا چہرہ بے مثال جن دی زلفاں بے مثال جن دا سر بے مثال جن دا دھڑ بے مثال جن دی اکھاں بے مثال جن دا ویکھنا بے مثال جن دے ہونٹ بے مثال جن دا لعاب بے مثال جن دی زبان بے مثال جن دی گردن بے مثال جن دے کندے بے مثال جن دے ہونٹ بے مثال جن دیاں پلکاں بے مثال جن دا کن بے مثال جن دا سرنا بے مثال جن دی ادا بے مثال جن دی وفا بے مثال جن دی عبادت بے مثال جن دی ریاضت بے مثال جن دی صداقت بے مثال جن دی شرافت بے مثال جن دی امانت بے مثال جن دی دیانت بے مثال جن دا ایام بے مثال جن دے ادوار بے مثال جن دا جمال بے مثال جن دا کمال بے مثال جن دے فرض بے مثال جن دے نفل بے مثال جن دی سنن بے مثال جن دی نظر بے مثال جن دی نیاز بے مثال جن دی فجر بے مثال جن دی ظہر بے مثال جن دی مغرب بے مثال جن دی عشاء بے مثال جن دی تہجد بے مثال جن دی اشراق بے مثال جن دی نماز بے مثال جن دی ریاضت بے مثال جن دی ازواج بے مثال جن دی بنات بے مثال جن دی غزوات بے مثال جن دا بدر بے مثال جن دا احد بے مثال جن دا خندق بے مثال جن دا حنین بے مثال جن دا مکہ بے مثال جن دا مدینہ بے مثال جن دا سینہ بے مثال جن دا پسینہ بے مثال میرے سونے نبی محمد پاک دی ساری زندگی بے مثال لا جواب میرے نبی محمد پاک دی ساری زندگی بے مثال لا جواب کیوں بدل گیا ہے کیوں آئیڈیل بدل گیا ہے کیوں نمونے بدل گیا ہے کیوں میرے نبی نو چھڑ گیا ہے دس کیڑی کمی ہے جڑی میرے نبی جو پائی جاندی ہے اخلاق نار ویکھنا ہے انکا لالا خلق عظیم ہے اگر مکھڑا ویکھنا ہے وزہادہ مکھڑے والا ہے واللیل دیاں ظلفہ والا ہے مازاغ البصر
کوثر دے نین آڑائے اوہ جوانا تیرے آئیڈیل بدل گئے تیرے نمونے بدل گئے تیرے آئیڈیل ہو گئے تے کافر ہو گئے تیرے ماڈل بن گئے تے کافر بن گئے یارو کیوں چھڑ دیتے میرے نبی نو میرے نبی دی پیروی کیوں نہیں کرنا ہے میرے نبی دی اتباع کیوں نہیں کرنا ہے میرے نبی درستے سے کیوں نہیں چلنا ہے یارو ایک سمجھن والی بات ہے اتباع کیوں آدھنے اتباع نو آدھنے جڑے کام میرے نبی نے اپنی زندگی جکیتے ہونے لیکن کرن دا حکم نہ فرمایا ہوئے انہوں اتباع دینے یارو اتباع ہوئی کرے گا جنہوں بہت زیادہ نبی نال پیار ہوئے گا اتباع ہوئی کرے گا جنہوں بہت زیادہ نبی نال محبت ہوئے گی اس سیانے بندے بھی آدھنے جیڑا بیٹھے نو نہ ویکھے تے انہیں کھڑوتے نو کی ویکھنائے ہاں ہاں بغیر آنکھیں گل من لینی ہاں ہاں اندیاں تے نو چاہدہ مثالہ دے جاما مسواک کرنا میرے نبی نے اتباع ہے کیونکہ میرے نبی نے کرن دا حکم نہیں فرمایا اگر مسواک کر لوگے تینوں بڑے فائدے ملنگے کدی رب نے موقع دیتا مسواک دی فضیلت میں پوری تقریر کر دے مانگا اللہ دی رحمت اللہ دی توفیق دینا میرے سونے نبی دا فرمان ہے اگر اونج جماعت دے نال نماز پڑھے گا تینوں 27 نمازاں دا ثواب ملے گا اگر مسواک کر کے نماز پڑھے گا تے تینوں 50 نمازاں دا ثواب ملے گا اے میرے نبی نے اتباع میرے نبی نے اتباع اے اتباع دا فائدہ ہوئے گا نہ کرو گناہ نہیں ہے یارو اتباع دی گل ہوئی ہے جدو اتباع کر لوگے تینوں فائدہ مل جائے گا جدو اتباع کر لوگے تینوں جناب فوائد مل جان گے آمڑ دوسرا فائدہ تینوں دسنا جانا دوسرا فائدہ کی ہے ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ پیڑا فیدہ اتباع دے ہوئے گا اللہ ساڑھے نال پیار کر لے گا اللہ ساڑھے نال محبت کر لے گا اللہ ساڑھے نال دل لگی کر لے گا اللہ ساڑھے نال پیار کر لے گا یارو آج بندے نے فیس بک تے فوٹو بنایا آج بندے نے فیس بک تے پکچر بنائی ہے آج جناب انہوں بیلی لائک کر دے پہنے انہوں بیلی کمنٹ کر دے پہنے بندہ بڑا راضی ہوں دے اندی جناب تصویر دے کوئی توڑے علاقے دا ایم پی ہے توڑے علاقے دا ایم این اے یا ملک دا وزیر اعظم یا وزیر اللہ کمنٹ کر دے وے یا لائک کر دے وے بندہ سکرین شاٹ لے گا کہ میں نو ایم این اے نے لائک کیتا ہے میں نو ایم پی نے لائک کیتا ہے میرے نال پیار کر دے کیڑا بندہ جناب فخر کرے گا او یارو اونا بندیاں دی شان کیا کوئے گی جنہ نو شہن شاہ دا شہن شاہ رب ذل جلال لائک تے پسند کردہ ہوئے گا جنہوں اللہ لائک کردہ ہوئے گا جنہوں اللہ پسند کردہ ہوئے گا یارو جدو رب پسند کر لوے بندے نو غم نہیں ہوندہ جدو رب پسند کر لوے بندے نو لوڑا تھوڑا نہیں راندیاں جدو رب پسند کر لوے جدو بیلی جو اللہ بن جانا ہے اللہ دے جندے نال میں پیار کرنا میں ان دے ہاتھ بن جانا جندے نالو پکڑ دے جدو میں پیار کرنا میں بندے دے کان بن جانا جنہ دے نالو سن دے جدو میں پیار کرنا ادو بندے دی اکھاں بن جانا جندے نالو بین دے جدو میں پیار کرنا بندے دے پیر بن جانا جندے نالو چل دے او جدو رب دا پیار ہوئے گا ادو بیڑا پار ہوئے گا جدو اللہ دی محبت ہوئے گی ادو بیڑا پار ہو جائے گا پیار لینا چاندے ہو کہ کوئی نہ پیار لینا چاندے ہو اوہ اپنے اپنے سیاسیاں دے مگر لڑائیاں کرنالے ہو اللہ دا پیار لینا چاندے ہو مڑ ہاتھ چاہ کے اچھی سبحان اللہ سناؤ سبحان اللہ بتی نہیں ہے تسی نہیں دس دے پہنے تے اللہ اے ہنیرے وچ تے گرمی اچھ بیٹھی ہیں کل قیامت دی گرمی تو بھی دور فرما دے تے او دو دے پل سرات دے ہنیرے تو دور فرما کے جنت الفردوس سے داخل فرما آئے جیڑی گرمی برداشت کر دے پہ ہو نا
ان دے بدلے اللہ نو آکھیا جی اللہ تیرا قرآن سنن واسطے آیا ہے، تیرے نبی دی شان سنن واسطے آیا ہے، اللہ اور تا پلے کچھ نہیں ہے، بس انہاں کے لے کے آیا ہے تے اللہ دی رحمت جدوں ہونی ہے نا او کنجری نو معاف کر سکدا ہے جڑی کتے نو پانی پلا دے وے تے اسی خود قربانی دے رہے ہیں تے اللہ معاف نہیں کرے گا۔ ہائے ہائے اللہ معاف کر دے گا تے جنت داخل کر دے گا۔ چلو لفظ جنت آیا، جنت دا موقع بنیا، جنت دی گل تیرا دل ٹھار دیواں جے میرا دل ٹھارے تاں او جدو جنت وچ گھر ہوسی، جدو جنت وچ گھر ہوسی او تے سونا منظر ہوسی، جدو جنت وچ گھر ہوسی او تے سونا منظر ہوسی، او تے سونا سرور ہوسی، دیدار کر سا لکھ وار کر سا، دیدار کر سا لکھ وار کر سا، دکھ درد کدی نہ ہوسی، صدا ہوسی عیش آرام ہوسی، سب تو وڈی نعمت سونے اللہ دا دیدار ہوسی، سب تو وڈی نعمت سونے اللہ دا دیدار، سونے چاندی دے ہونے محلے، سونے چاندی دے ہونے محلے ہوسی ریشم تے مخملے، دیدار کر سا لکھ وار کر سا، دیدار کر سا لکھ وار کر سا۔ کرسی آلیاں دا پیار چاہی دا، کرسی آلیاں دا اگر بتی ہوندی تے نہ بول دیو آج منظور کر جانا سی، لیکن ہن منظور ہونا نہیں ہے، آج کرسی آلیاں دا بھی پیار چاہی دا ہے۔ جدو جنت وچ گھر ہوسی او تے سونا منظر ہوسی، او تے سونا سرور ہوسی، دیدار کر سا لکھ وار کر سا، تیری خدمت لئی جنت وچ اورا غلمان بھی ہو سا، تو جو جو بول دا جسے سب تیری امنیاں جاسے، تو جو جو بول دا جسے سب تیری امنیاں جاسے، تختہ تے ٹیکا لاکے، تختہ تے ٹیکا لاکے، تختہ تے ٹیکا لاکے، ہائے ہائے تختہ تے ٹیکا لاکے، دودھ وچ گلاساں پاکے، تختہ تے ٹیکا لاکے، دودھ وچ گلاساں پاکے، ہاں خشب و کستوری لاکے، دیدار کر سا لکھ وار کر سا، دیدہ ٹھر گیا میرا روح ٹھر گیا، ہائے ہائے دکھ تے کابڑ پوری ہو گئی ہے، ایویں بیدار رہنا تاکہ بتی دی کمی محسوس سانو نہ ہوئے۔ ہائے میرے پیارے بھائیو جدو جنت وچ گھر ہوسی او تے سونا منظر ہوسی، او تے سونا سرور ہوسی، دیدار کر سا لکھ وار کر سا، ہیر لال موتی یاقوتا دے زیور رب پہناوے، ہے دعا گنہگار بلوچ دی ساری امت جنت جاوے، ہاتھ چاہے سبحان اللہ کہہ دیو، دو میں ہاتھ چاہے سبحان اللہ کہہ دیو، آج پتہ لگ جاوے جلسہ ہو رہا یاسر حسین دے گھر دے سامنے اچھی سبحان اللہ کہہ دیو۔ جدو جنت وچ گھر ہوسی او تے سونا منظر ہوسی، او تے سونا سرور ہوسی، دیدار کر سا لکھ وار کر سا، ہیر لال موتی یاقوتا دے زیور رب پہناوے، ہے دعا گنہگار بلوچ دی ساری امت جنت جاوے، اتھے وانگ نوابا ٹھرنا، اتھے وانگ نوابا جملہ بیک، اتھے وانگ نوابا ٹھرنا، اتھے وانگ نوابا ٹھرنا، اتھے کدی بھی نہیں ہے مرنا، اتھے وانگ نوابا ٹھرنا، اتھے کدی بھی نہیں ہے مرنا، دیدار کر سا لکھ وار کر سا، جانا چاندے ہو جنت
تے جانا چاہندے ہو اللہ سانو ساریاں نو جنت الفردوس جا مقام عطا فرما دے ہائے ہائے میرے پیارے بھائیو اللہ دا پیار مل جائے گا اللہ دی محبت مل جائے گی بیڑا پار ہو جائے گا جنت جو داخلہ ہو جائے گا جدو جنت چلے جاواں گے کسی چیز دی لوڑ تھوڑ نہیں رہ جائے گی ہر چیز دی کمی پوری ہو جائے گی ایک فائدہ ہوئے گا اللہ دا پیار مل جائے گا دوسرا فائدہ دسا اللہ تیرے زندگی دے سارے گناہوں معاف فرما دے گا اللہ تیرے زندگی دے گناہوں تے کلمہ پھیر دے گا اللہ تیرے گناہوں معاف فرما دے گا یارو مینوں تواڈے نال پیار ہو گیا ہے مینوں تواڈے نال محبت ہو گئی ہے مینوں تواڈے نال دل لگی ہو گئی ہے تسی بڑے چنگے لوگ ہو تسی بڑے پیارے لوگ ہو اپنا کام کار چھڑ کے اپنا بستر تے آرام چھڑ کے اپنی جناب مصروفیات مشغلہ چھڑ کے تسی تے آ گئے ہو مینوں تواڈے نال بڑا پیار ہے مینوں تواڈے نال بڑی محبت ہے میں آنا کل قیامت دا دل آوے جگیاں گناہ فرید لوگ اللہ دی عدالت جو پیش ہوڑ ترازو تے نیکیاں تو لیاں جاوڑ ترازو تے اعمال تو لے جاوڑ جدو نام اعمال کھلے ترازو جو پہ جاوے تے نیکیاں وڑ گناہ نہ ہوئے بندہ حیران ہو گیا کہ اللہ میں گنہگار بندہ اللہ میں سیاکار بندہ اللہ میں غلطیاں کرنا بندہ اللہ آج ترازو جو نیکیاں گناہ نہیں نے اللہ کھیڑیاں سے خوبیاں جڑی میری جائے اللہ کے او میرے بندے میرے نبی دی پیروی کردار ہے اللہ تیرے گناہاں نو معاف کردار ہے آج گناہ نہیں نے بلکہ ساری نیکیاں ہو گئیاں نے سبحان اللہ کر لو میرے نبی نے اتباع کر لو میرے نبی نے پیروی کر لو میرے نبی درستے تے چل پاؤ ہر تھاں تے کامیاب ہو جاؤ گے ہر تھاں تے کامران ہو جاؤ گے ہائے میرے پیارے بھائیو ایک تے اتباع دس دیتی ہے جڑا مسوا کرے گا انہا فائدہ دس دیتا ہے دعا جناب کی تینوں دسنا چاہنا وہ بھی میرے نبی نے اتباع ہے جڑا بندہ اشراق دی نماز پڑھے گا میرے نبی نے نماز پڑھی ہے لیکن لوگاں نو آکھن دا حکم نہیں فرمایا کہ اگر پڑھ لمن تے ثواب ہے نہ پڑھن تے گناہ نہیں ہے لیکن ثواب کتنا سبحان اللہ سناتے نو ثواب دس دیواں جڑا بندہ میرے نبی دا فرمان ہے جڑا بندہ فجر دی نماز تو بعد فجر دی نماز جماعت نال پڑھے اس تو بعد اپنی جگہ تے بیٹھا رہے ذکر و اذکار کردا رہے کدی سبحان اللہ پڑھدا رہے کدی الحمدللہ پڑھدا رہے کدی اللہ اکبر پڑھدا رہے کدی لا الہ الا اللہ واللہ اکبر پڑھدا رہے کدی لا حول ولا قوت الا باللہ پڑھدا رہے کدی نبی دی ذات درود پڑھدا رہے ذکر و اذکار انی دیر تک کردا رہے کہ سورج مشرق نو چڑھ آوے جدو سورج چڑھ آئے گا توجہ کری گل بڑی قیمتی ہے ایڈی گل قیمتی ہے اے میں بیان کر کے اپنی کرسی تو نیچیاں جاواں میرے آمن دا مل پہ جائے گا توڑے بیٹھن دا مل پہ جائے گا بھائیاں دے انتظام دا مل پہ جائے گا بڑی توجہ چاہی دی ہے فجر دی نماز تو لے کے سورج چڑھ دیا تک بندہ ذکر اذکار کردا رہے اللہ دے مڑو ٹھیک دو نفل پڑھ لوے جنہوں شراک دی نماز بھی آدھے نے جنہوں صلاۃ الضحیٰ بھی آدھے نے جنہوں چاشت دی نماز آدھے نے دو نفل پڑھ لے میرے نبی نے فرمایا اللہ فرشتانوں دے او فرشتوں اس بندے دا پورا عمرات حج لکھ دے او پورا حدیث ہے تینے باری نبی نے تین باری پورا مکمل حج بھی لکھ دیو تے مکمل عمرہ بھی لکھ دیو ہائے کمو بیش ایک بندہ عمرے تے جاوے تے 5 لاکھ روپیہ خرچ ہمدہ ہے تے اگر حج تے جاؤ تے حج دا خرچہ ہی تقریباً 12-14 لاکھ روپیہ ہے تے جڑا فجر تو لے کے سورج چڑھ دیا تے ذکر و اذکار کردہ رہے موڑ دو نفل پڑھ لوے اللہ حج تے عمرے دا ثواب عطا فرمائے گا پڑھو گے اتباع کرو گے
ہاں ہاں جدو میرے نبی دی اتباع کرو گے میرے نبی دی پیروی کرو گے اے تینوں فوائد مل جان گے آ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دوسرا حق تیرے سامنے بیان کردہ جاما پہلا حق کہ میرے نبی نے اتباع کرنی ہے اتباع دا لفظ تنوں سمجھا دیتے دوسرے نمبر تے میری اطاعت میرے نبی نے اطاعت کرنی ہے اطاعت کنوں وعدے نے جنہ گلہ دا میرے نبی نے حکم فرمایا تے خود میں گلہ کھیتیاں یعنی میرے نبی نے فرمایا 5 وقت دی نماز پڑھنی ہے جیڑا 5 وقت دی نماز پڑھے گا وہ میرے نبی نے اطاعت کرے گا وہ جنت چلا جائے گا میرے نبی نے فرمایا رمضان دے روزے رکھنے نے جیڑا رمضان دے روزے رکھے گا میرے نبی نے اطاعت ہوئے گی ایویں بندہ جنت چلا جائے گا میرے نبی نے فرمایا صاحب نصاب زکاة ادا کرے گا جیڑا زکاة ادا کرے گا وہ بندہ میرے نبی نے اطاعت کرے گا جیڑا بندہ اطاعت کرے گا وہ جنت داخل ہو جائے گا ہاں ہاں میرے نبی دا ایک یار میرے نبی دا کہ بیلی آیا میرے نبی دا کہ صحابی آیا میرے نبی دا کہ جانسار آیا میرے نبی دا کہ پیارا آیا آدھے سنے نبی جی اے اللہ دے نبی جی اے میرے سونے نبی جی اے میرے پیارے نبی جی اے میرے اللہ نبی جی میں جدو دنیا تے اداس ہو جانا سونے تھوڑا دیدار کر لینا تھوڑی زیارت کر لینا جدو جنت جداس ہو جاواں گا ادو کی کراں گا جنت جو در جاواں گا ادو کی کراں گا تھوڑا تا مکان بڑا بلند ہے تھوڑی تا شان بڑی بلند ہے تھانو تا اللہ مقام محمود دے گا تھانو اللہ جنت الفردوس دے گا سونے اسی غریب لوگ ہیں اسی ماڑے لوگ ہیں اللہ سانو کے دے گا تے اللہ دے اے جبریل میرے نبی دا یار پریشان ہے میرے نبی دے سینہ دے قرآن نازل فرما دے قرآن کی نازل فرما دے يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا اللہ نے قرآن نازل فرما دیتا ہے یارا پریشان ہونا نہیں ہے اگر میرے نبی نے اطاعت کرے گا جنہ کمہ تو میرے نبی نے روک دیتا ہے انہ کمہ تو روک جائے گا جنہ کمہ دا حکم دیتا ہے او کم کر لویں گا اے میرے نبی نے اطاعت ہوئے گی میں تینوں سونے نبی محمد پاک دی رفاقت عطا فرما دیواں گا یعنی نبی دے نیڑے کر دیواں گا نبی دے نزدیک کر دیواں گا سونے نبی محمد پاک دا گواٹھی بنا دیواں گا جدو گواٹھی بن جائے گا مڑو جدو دل کرے دیدار کرے جدو دل کرے کہ دوسرے دنار چیزاں دا تبادلہ کرے لمیں نکڑ دیا دیدار کرے بڑھ دیا دیدار کرے کیسا کمال دا جناب بات ہو جائے گی ملے گا کنو جڑے نبی دی داد کرے گا ہاں ہاں میرے نبی نے فرمایا کہ شادیاں تے ڈھول نہیں مارنے شادیاں تے ڈھول چھڑے گا میرے نبی دی داد ہو جائے گی جنت داخل ہو جائے گا میرے نبی دی رفاقہ مل جائے گی میرے نبی نے فرمایا ہاں ہاں جدو غمی ہوئے کوئی فوت ہو جاوے تے نوحہ گری نہیں کرنا وین نہیں پانے نوحہ نہیں کرنا تے وین نہیں کرنے جڑے نہیں کرے گا او بندہ میرے نبی نے اطاعت کرے گا جڑا اطاعت کرے گا اس بندے نو بھی بڑے فوائد ملن گے تے بندہ جنت داخل ہو جائے گا او یارو آج دا ماحول بدل گیا آج دی گل بدل گئی ہے ایک نبی دا یار آیا ایک نبی دا بیلی آیا ایک نبی دا صحابی آیا میرے نبی جمعہ بڑھا رہے نے تو لوگ چل دے پھر دے پہنے میرے نبی نے فرمایا او لوگو بیٹھ جاؤ بیٹھ کے جمعہ سماعت فرماؤ تے ایک یار آ رہے اسی جن دا نام حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ ہے او دو جتیاں چایا
یا میرے نبی دی گل سنیے سمعنا واتعنا جتیاں دے آیا نہیں ویکھیا جتیاں دے باندھا پیا میرا مقام نہیں ہے آدھا میرا مقام ہے بول محمد ہوئے تے اطاعت عبداللہ بن مسعود کرے گا سبحان اللہ جتیاں دے وچے ہی بایا گیا اے نہیں ویکھے میرے کپڑے خراب ہونگے اے نہیں ویکھے میری عزت نہیں ہے اے جمعہ بڑھا دیا میرے نبی دی نظر پئی ہے تے آدھنے او عبداللہ کیوں بے گیا ہے جتیاں تے کیوں بے گیا بیلیا اگاں جانیا آدھا سونیو جدو توڑا حکم آیا جدو توڑا آڈر آیا جدو توڑا حکم آیا ادو میں جتیاں چیتے اتھے بے گیا اگاں نہیں آیا کہ نبی دی نافرمانی نہ ہو جاوے آج اسیے میں کدو کرنا ہے ہائے میرے پیارے بھائیو ہاں نبی نے فرمایا یارا اگاں جا کھڑو کے نہیں آئے اے میں رڑ دے بیٹھے آگئے فرمایا یارا کھڑو کے کیوں نہیں امدہ پہ آئے آدھا سوڑے ہو تُسا کیا بیٹھ جاؤ میں بیٹھ گیا تُسی آکھے آ جاؤ میں امدہ پہ آ بیٹھے انہوں آکھے آ جاؤ تُسی ایتا نہیں آکھے کھڑو گیا میں آنا اگر کھڑو مانگا تے نبی دی گستاخی نہ ہو جاوے نبی دی نہ فرمانی نہ ہو جاوے او یارو کیوں نہیں نبی دی اطاعت کر دے ہو کیوں نہیں نبی دی پیروی کر دے ہو کیوں نہیں میرے نبی دی گل من دے ہو اینو پیار نہیں آدے اینو محبت نہیں آدے اینو دل لگی نہیں آدے جیڑے کام تو روکیا اس کام تو روک جانا جیڑے کام دا حکم دیتا وہ کام کر لینا آج تو بعد میرے نال ہاتھ چاہ کے وعدہ کرو شادیاں تے ڈھول مارو گے کہ نہیں جڑا کہے گا میری شادی تے ڈھول جنہ نوجوانہ دی شادی نہیں نہ ہوئی ہاتھ چاہ کے وعدہ کرو کہاں کہ میں تمہیں شادی تے ڈھول نہیں مارنا ہائے ہائے ڈھول دے لاگے نہیں آمن دینا آت نال ڈھول مارنا ہے اگر کرو گے اطاعت ہوئے گی تے جنت بھی مل جائے گی تے نبی دی رفاقت بھی مل جائے گی ہائے وہ صحابہ بھلا کیاں ایک اور دا یار دا تذکرہ سنا دے ماں تو انہوں سنا دے ماں دل ہے ایک اور یار آیا جنہ دا نام حضرت عبدالرحمن بن عوف سبحان اللہ نبی نے فرمایا صحابہ میں جا رہا مدینے تے تسی بھی آ جاؤ کدے مدینے تسی بھی آ جاؤ اللہ تانوں مکے بھی لے جائے تے تانوں مدینے بھی جانا چاہندے ہو چلیے موڑ اور چلیے دل ہے میرے مولا اگر مجھ پر تیرا احسان ہو جائے میرے مولا اگر مجھ پر تیرا احسان ہو جائے تیرا بندہ تیرے در پر تیرا مہمان ہو جائے میرے مولا اگر مجھ پر تیرا احسان ہو جائے کبھی دیکھو حرم تیرا کبھی دیکھوں روزہ انور کبھی دیکھو حرم تیرا کبھی دیکھوں روزہ انور بھکاری تیری چوکٹ کا بھکاری ہاتھ اٹھ جا بیٹھے بھکاری تیری چوکٹ کا وہاں سلطان ہو جائے میرے مولا اگر مجھ پر تیرا
احسان ہو جائے میرے مولا اگر مجھ پر تیرا احسان ہو جائے اسی امید پر ہر روز کرتا ہوں تلاوت میں اسی امید پر کرتا ہوں ہر روز تلاوت میں شفیع میرا سر محشر تیرا قرآن ہو جائے میرے مولا اگر مجھ پر تیرا احسان ہو جائے سجی گئے محفل ساری یہیں اس بات سننے کو سجی گئے محفل ساری یہیں اس بات سننے کو کہ ہم بخش گئے سارے تیرا اعلان ہو جائے میرے مولا اگر مجھ پر تیرا احسان ہو جائے اللہ ایک ارمان دا ایک خواہش دا ذکر کرنا چاہنا جیڑا سبحان اللہ اچھی پڑے اے ارمان پورا فرما دے میرے سبحان اللہ میں 5 سال ہو گئے تھوڑے کول آوندیاں تے سالے 2-3 چکر مارنا تے اج ایڈی جملہ بڑا پیارا ہے اج ایڈی سبحان اللہ آکھ دیو کہ تاریخ ایڈی اچھی سبحان اللہ ہوئی نہیں ہے آکھو گے میرے مولا اگر مجھ پر تیرا احسان ہو جائے کوئی زبان خاموش نہ رہے دکھ لگے گا میرے مولا اگر مجھ پر تیرا احسان ہو جائے مجھے دیدار ہو جائے تیرے محبوب مدنی کا حجے بھی مٹھی اور اونچی بڑھنی ہے مجھے دیدار ہو جائے تیرے محبوب مدنی کا کبھی تو خواب میں پورا کبھی تو خواب میں پورا میرا ارمان ہو جائے میرے مولا اگر مجھ پر تیرا احسان ہو جائے نبی نے فرمایا مدینے چلو آصف ندین محمدی صاحب آ گئے نے آ گئے اچھا یا ہونا تے بلوچ دی بریک لگ جانی ہے مدینے جانا ہے میں جا رہے ہاں تسی بھی مگر آ جاؤ انشاءاللہ تے ایک نبی دا یار آیا ایک نبی دا بیلی آیا ایک نبی دا جگری آیا جن دا نام عبد الرحمن بن عوف تیاری بنی سواری بنی پیسے لے گڑھڑی بنی بیوی تیار کی تھی بچے تیار کی تھے سواری لے کے ٹور پہنے تے لے کے چل پہنے ہائے میرے پیارے بھائیوں جدو ٹور پہنے رکھتے سفر بنے آتے مکھیوں باہر آئے نے سب تو پیڑے سورے آ گئے سسرال لے آ گئے سورے آ گئے حضر اے عبد الرحمن عبد الرحمن
الرحمن کدے جاؤں آدھا میں مدینے پاک جاؤں میں مدینے جاؤں سونے نبی محمد دیدار کرن تو علاوہ رانا نہیں ہے مینوں تا چین آرام تے سکون آمدا نہیں ہے جب تک نبی دے مکھڑے دی زیارت نہ کراں جب تک مکھڑے دا دیدار نہ کراں میں تے رانا نہیں ہے مدینے جانا ہے آدھے نے اگر مدینے جانا ہے تے آئے جڑی بچی ہے جڑی تیری بیوی ہے اے ساڈی بیٹی ہے اے سانو دے دے کیونکہ ساڈی بیٹی ہے اگر جانا تے بیوی سانو دے دے اے ساڈی جو بیٹی ہے آدھے بیوی لے جاؤ لیکن نبی دے مگر جانا ہے کیونکہ میرے نبی نے مینوں آکھیا کہ مدینے آ جاؤ ہر چیز میں چھوڑ دیاں گا اگلی گلوں نہ کیتی ہے اے جڑے تیرے نال بچے نے اے بچے بھی سانو دے دے اے بیٹے بھی سانو دے دے اے اولاد بھی سانو دے دے اسی تاں تینوں اجازت دینے ہیں مڑ مدینے چلا جاویں ہاں ہاں دے بیٹے بھی لے لو اولاد بھی لے لو بیوی بھی لے لو لیکن مینوں مدینے جاون دیو مدینے جاون دیو یارو ہاں ہاں بیوی بھی انہاں نے کھو لئی ہے بچے بھی انہاں نے کھو لئے نے اس تو بعد پیکے آگے والدین آگے والدین اندر او عبدالرحمن کدے جاؤں آدھے مدینے جاؤں آدھے مدینے وقت جاویں مدینے چلا جاویں لیکن جیسے سواری تے بیٹھا ہو جائے اے سواری ساڑھے پیسیاں دے نال خریدی ہوئی ہے اے سواری ساڑھی ہے سانو دے دے آدھے سواری لے لو لیکن نبی دی گل مننی ہے میں جناب مدینہ منورہ جانا ہے مدینہ پاک جانا ہے نبی دی گل مننی ہے ہائے ہائے میرے پیارے بھائیو انہوں نے سواری لے لئی آدھے جڑے تیرے جیب درم و دینار نے او بھی ساڑھے نے او بھی سانو دے دے آدھے درم و دینار بھی لے لو لیکن مدینہ پاک جانا ہے آدھے جڑا لباس پایا ہوئے اے لباس ساڑھے پیسیاں دا خریدیا ہوئے اے لباس بھی اتار دے ٹاٹ دا لباس پا دے ویکھ لینے تینوں نبی محمد صلی اللہ علیہ وسلم کیڑا پیارے آدھے او کمڑے او کیڑا تول دے او اے جان منگو تے جان دے دے ماں اے خون منگو تے خون دے دے ماں لیکن نبی دی گل منن تو علاوہ نہ رہ سکا اے کیڑی لباس دی گل ہزاراں سوٹ قربان کر دے ماں ہزارہ بیویاں قربان کر دے ماں ہزارہ بچے قربان کر دے ماں ہزارہ درم و دینار قربان کر دے ماں ہزارہ سواریاں قربان کر دے ماں لیکن روح انور دا نظارہ کرنا ہوری مزائے تے ہوری سواد تے ہوری لذت او لذت نہ سواریاں اچھے او لذت نہ پیسیاں اچھے او لذت نہ کسے ہور چیز اچھے میں دا دامن محمد پکڑنا ہے نبی دا لڑ پکڑنا ہے میں نو دنیا دی دولت دی دوڑ نہیں ہے دولت محمد مل جائے تے ہر چیز مل جائے گی گل کرنی بڑی آسان ہے تے سن لینی اوزت بھی آسان لیکن عمل کرنا آ جاندہ یار ڈھولنا مارا تے بیلی جیوانی دیندے بندے آدھنے برات نہیں ہے بلکہ فوتگی جا رہی ہے داڑھی رکھ لیویاں تے بندے مول بھی صد دینے اگر بیٹھیاں نو تے دھیاں نو بیویاں نو پردہ کھنا لیویاں تے آدھنے سید ہو گئے نے مول بیاں دا کھرانا ہو گیا ہے ہاں ہاں پردہ نہیں کھنوانا گل نہیں کرانی اے بھی دعوے کو آدھا دامن محمد پکڑنا ہے محمد دا نظارہ کرنا ہے ہر چیز لے لو لیکن روح انور دی زیارت کرنی ہے ہر چیز لے لو لیکن دیدار مصطفیٰ کرنا جدو دیدار مصطفیٰ ہوئے گا تے بڑا نظارہ ہوئے گا ٹور پہ ٹاٹ دا لباس پا کے تے بٹنا دی تھان تے کنڈے لا کے تے یار دی یاری دا حق ادا کر چھڑے سبحان اللہ پہنچ گئے نے مدینہ پاک ہے گا نکرے کھڑے ہوئے نبی نے نماز بڑھائی تے نظر پائی تے فرمایا او عبدالرحمن آئے او یارا کمیں دی حالت بنا کے آگئے لباس میں ٹاڑ دا دے پیر جتی نہیں ہے پیر پٹے ہوئے نے واڑ بکھرے ہوئے نے ہونڈ پٹے ہوئے نے رنگ اڑیا ہوئے آنے سونے نبی جی اے اللہ دے نبی جی سواری بھی لٹا کے آ گیا
پیسے بھی لٹا کے آ گیا، درہم و دینار بھی لٹا کے آ گیا، بیوی بچے بھی لٹا کے آ گیا، دولتات زمینہ لٹا کے آ گیا۔ او میں تا عبد الرحمن جڑا ایک باری ایک سوٹ پا لوے ہٹ کی اندہ پوری زندگی نمبر ناوے، سونیا ہر شے قربان کر کے آج ٹاٹ دا لباس پا کے آ گیا۔ میرے نبی نے فرمایا یارا کوئی شے بچائی ہے، کوئی تا شے بچا کے آیا، آنے سونیا توڑا پیار بچا کے آیا یا محبت رسول بچا کے آ گیا۔ سبحان اللہ۔ تھوڑے لفظاں دی لاج پاڑ کے آ گیا۔ آئے یارین آئے بیلین ہر شے لٹا کے تے میرے نبی نے جڑا جواب دیتا سبحان اللہ سنا، سبحان اللہ۔ مٹھی جی سبحان اللہ سنا۔ میرے نبی نے فرمایا او یارا اگر میرا پیار بچا کے لے آیا ہے تو مڑ کچھ بھی نہیں لٹایا ہے، اگر میری محبت بچا کے لے آئے تو مڑ کچھ بھی نہیں لٹایا ہے، اگر میرا پیار بچا کے لے آئے تو مڑ کچھ بھی نہیں لٹایا ہے۔ او یارو صحابہ دیا جو تبرہ بودی کرناڑے ہو، میں آلہ صحابہ کون لے انہ دا تعارف کی ہے، انہ دا مطلب کی ہے، زندگی دا مقصد کی ہے، زندگی دا محور کی ہے، ہر شے لٹا کے نبی دی محبت بچا لورتی اندر دنیا دا خزانہ بچا کے آ گیا ہے۔ صحابی کنو آندن جڑا ہر شے لٹا کے محبت مصطفیٰ بچا کے آ جاوے نو صحابی آندن۔ ہائے ہائے تم جو چاہو خدا کی رضا دوستو، تھام لو دامن مصطفیٰ دوستو، تم جو چاہو خدا کی رضا دوستو، تھام لو دامن مصطفیٰ دوستو، دل میں دائم رہے، دل میں دائم رہے یادیں ان کی بسے، دل میں دائم رہے یادیں ان کی بسی، لب پہ ہر دم وہ صلی علی دوستو، لب پہ ہر دم وہ صلی علی دوستو، ان کی زلفیں ہے تفسیر واللیل کی، ان کا چہرہ ہے شمس و ضحیٰ دوستو، ان کا چہرہ ہے شمس و ضحیٰ دوستو، توبہ توبہ انہیں چاند جیسا کہوں، توبہ توبہ انہیں چاند جیسا کہوں، چاند تو ان کا ہے نقش پا دوستو، تم جو چاہو خدا کی رضا دوستو، تھام لو دامن مصطفیٰ دوستو، بیجتے ہیں درودہ پکی ذات پر، حور و غلمان بھی جن و انسان بھی، حور و غلمان بھی جن و انسان بھی، وہ خدا تو نہیں پر خدا کی قسم، وہ خدا تو نہیں پر خدا کی قسم، ان کا رتبہ ہے بعد از خدا دوستو، تم جو چاہو خدا کی رضا دوستو، تھام لو دامن مصطفیٰ دوستو۔ اللہ کھڑو دعا ہے جو کچھ بیان کیتا، اللہ سانو رفیق صاحب بزرگ ہیں
بیمار ہیں دعا کرو کہ اللہ شفا کامل عاجلہ عطا فرمائے، کامل مکمل کلی شفا عطا فرمائے۔ اللہ اگر حضرت ایوب علیہ السلام نو 18 سالوں تو بعد شفا عطا فرما سکنا تے تیرے کول اوہی طاقت ہے، تیرے کول یہ ہمت ہے۔ اللہ اپنی رحمت دے نال رفیق صاحب نو شفا کامل عاجلہ عطا فرمائے، جنہیں فوت ہو گئے اللہ سب دی مغفرت فرمائے، اللہ سب داؤنا قبول فرمائے، بیٹھنا قبول فرمائے، کوئی ٹھڈا تتا بلی گیا تے معاف فرما کے اللہ دی رضا واسطے معاف فرمائے۔ اللہ کو دعا ہے جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔